یار میں سونے لجپال آقا دی ذات مقدسہ تو سنیا ہے کہ آخرت دی منزلہ دے وچوں نا سب تو پہلی منزل جڑی وہ قبر ہے. فرمایا آخرت دی منزلہ دے وچوں سب تو پہلی منزل قبر ہے. فرمایا جیڑا بندہ اس امتحان دے وچ یعنی قبر والے امتحان دے وچ کامیاب ہو گیا نا فرمایا اگے ستی خیران. فرمایا قبر